سی دادی؟ میں کہیا جی قصور والیا، جپھی تے ذرا پا۔ تھلے آ جا، جڈی دور بیٹھا، تیرے ورگے مہمان نہیں بلاندے۔ ایتھے اگے آ جپھی پانی تے۔ کوئی گل نہیں۔ قصور اے۔ ہاں جی۔ ایتھے جپھی نہیں پاندے۔ ہاں۔ ڈائریکٹ جپھا۔ باجی، ایتھے نہیں کہنا جپھی پا لو۔ ہاں۔ ایتھے لاہور دی بچی تے قصور دی مچھی منٹ چ وکدی او۔ ہاں۔ اوئے، آ میری بھین آئی او۔ آیا، آیا۔ اوئے، توں میری بھین ٹھوک، میں تیری بھین ٹھوک۔ اوئے، ہیلو۔ کتھے رہیا پترا؟ بے غیرتا۔ او جا، کسے دا بھلا وی نہ۔ ایہہ گل میں ایتھے کیتی ہوندی نا، منٹ لگنا سی کہنا آ جاؤ۔ اپنی بھین ویکھ، ساڈی کڑی ویکھ، ساڈی گولڈی فیدر K2۔ او چل سالیا۔ چل بھین چک اپنی بھین۔ ایڈی سوہنی بھین اے میری، آ منٹاں چ وک جانی او۔ ہاں، چھڈ۔ او تسیں پٹھان وی رکھیا؟ ویہلا پٹھان اے جیہڑا اپنی ٹوپی تھلے آپ ہی آیا اے۔ تسی اس گل دا مزہ لوو کہ پورے پٹھان چوں صرف ٹوپی پسند آئی۔ ایہہ پٹھان دی ٹوپی اے۔ ہاں۔ ایہہ ٹھنڈ پا دیندی اے۔ چل چل، مینوں پتہ کنی ٹھنڈ پا دیندی اے۔ نالے میرے ول ویکھ کے نہ ہس۔ کیوں؟ پٹھان نے کدی سزوکی نہیں چلایا۔ پٹھان تے ٹرالے دا شوقین۔ نہیں بھاجی، میں چاہ دے بھانڈے لین آیا۔ جتھے بھانڈے لین آیا، اوتھے چینک وی منجوا لے۔ کی ہو سالیا یار، مینوں وڈا ٹرالا۔ اتے بہہ کے چوتھا گیئر۔ توں وی نال بہہ جائیں۔ کیوں؟ بندہ کتے ہارن وی وجا لیندا اے۔ ہتھ چھڈ۔ واہ، کم کنجراں والے، نخرے نریندر مودی دی دھی۔ ایتھے کوئی نرگس بن کے آندی، کوئی ریما بن کے، پچھے سالیاں اٹاں تے بیٹھیاں۔ میں پردہ چکوا دے۔ اتوں ڈرامے تے نقاب انج کر کے آندیاں جیویں اسرائیل دیاں برباد عورتاں۔ او ساریاں اٹاں تے واقعی بیٹھیاں ہوندیاں نیں۔ ہاں۔ نال ماواں وی بیٹھیاں ہوندیاں نیں۔ کیویں؟ اٹ دے اتے۔ اتوں سگرٹ لایا ہوندا۔ آ میری کڑی چنگا نچدی اے۔ بندے کھڑے ہوندے نیں۔ ہاں۔ تے جدوں کہوے نا پروڈیوسر سددا ای، انج اٹھدی، نال اٹ وی لے جاندی۔ یقین کرو، ایہناں نے کھرا انج ہی پکا کرایا جی۔ کیہڑا کھرا؟ ایہہ قصور اے، ایتھے دھیان نال پھرنا اے۔ کیوں؟ تیرے ذہن چ ہونا اے سارے بیٹھے نیں۔ ہاں۔ تلاشی لے، وچوں کئی کھلوتے نیں۔ اوئے، تیرا دھیان پے گیا کھلوتے نیں؟ ہاں۔ تے ویہلا نہ کھلو۔ ہاں۔ جھٹا لا۔ اچھا، تسی ویکھیاں ہونیاں ایتھے گنے والیاں ٹرالیاں؟ آہو۔ اوہناں گنے والیاں ٹرالیاں تے ایہو جیہیاں باندریاں بنھیاں ہوندیاں نیں۔ اوئے، جیہڑا ٹرالی دے پچھے نچ کے گنا کھچے، اتوں کردیاں نیں۔ اور اوتھے ہی مزہ لیندیاں نیں، کدی چھال مار کے ہینڈل تے، کدی چھال مار کے گنے تے۔ ایہہ پٹھان دیکھ کے کھڑا اے۔ تینوں پتہ سارے مینوں ویکھن آئے نیں۔ توں سڑی ایں۔ او تینوں ویکھن آئے، دل دیاں نظراں نال ویکھ، وچوں چار بھرا سانوں وی ویکھن آئے۔ صحیح گل اے۔ ثابت کر۔ کراں گے۔ ایہہ جیہڑا جیہڑا ساڈا بھرا اے، ہتھ کھڑا کرے۔ میں صدقے۔ آ ہن جیہڑا جیہڑا ایہدا بھرا اے، او۔ تینوں وی پتہ، جاندیاں گرمیاں، اتوں پین the fatigue. او کڈی؟ بھائی جان۔ ہاں جی بھائی۔ اپنا نام لکھانا۔ اکرم۔ اکرم، تسی لکھاؤ جی۔ سائیں ببلو۔ سائیں ببلو، تسی؟ چھوٹا چیتن۔ چھوٹا چیتن۔ مہربانی جناب۔ اوئے ناں کیوں لکھان ڈیا؟ جیہڑے بغیر پیو توں پیدا ہوئے نیں، اوہناں دی مردم شماری ہو رہی اے۔ نا سائیں نے وی بنوایا جے۔ چلو، ایس بہانے تیرا تے شناختی کارڈ بن جائے گا۔ اے پٹھان جیہڑا، آہو۔ کل آہندا کھوتا چوری ہو گیا تے چونک چ لڈیاں پائے۔ اچھا۔ میں کہیا، خان تیرا کھوتا چوری ہو گیا، توں لڈیاں پا رہیا۔ ہاں۔ کہندا، شکر ہے اوپر ہم نہیں بیٹھا ہوا تھا۔ اور کھوتا ایہناں دی گلی چ وڑ گیا۔ اچھا۔ ایہدی امی دوری چ مرچاں پا کے اوہنوں کہن ڈئی سی، آ تے گیا ایں، رگڑ ای دے۔ ایہہ بھولے ہوندے نیں۔ ہاں۔ ایہہ معصوم ہوندے پٹھان۔ ہاں جی۔ ایمان نال جتھے پیدا بچہ ہوندا اے، اوتھے ای ناں رکھدا۔ ہیں؟ اوہ کیویں؟ چونک چ پیدا ہویا درمیان خاں۔ میڈیکل سٹور اگے پیدا ہویا سیپٹرون خاں۔ گیس والی دکان اگے پیدا ہویا سلنڈر خاں۔ جیہڑا پاناں سیٹاں دی دکان اگے پیدا ہویا لیٹر خاں۔ جیہڑا چلدی بس چ پیدا ہویا نیو خاں۔ تے جیہڑا رشتے داراں گھر پیدا ہویا مامے خاں۔ جیہڑا بھین دے گھر پیدا ہویا، اوہدا ناں رکھتا بھین خاں۔ چلو، تہاڈی ایہہ گل منی۔ ہاں۔ تے اپنا وی تے دسو۔ کی اے؟ درخت دے تھلے جمیا تے سلیم بوٹا۔ طلاق توں بعد جمیا تے اللہ دتا۔ تے جیہدے پیو دا پتہ نہیں لگا، اوہ ذوالفقار طوطی۔ یا پٹھان، اوہنے تینوں بھین دتی، اوہنوں دے۔ تے جیہڑا یاری دوستی وچ جمیا، پنچھی۔ ہاں۔ اور ایہہ جیہڑا پٹھان 20 سال بعد پیدا ہوئے، اچھا۔ اوہدا ناں مشکل ترین خان۔ جیہڑا پٹھان ڈگ کے اٹھ پیا، اوہدا ناں دورے خان۔ او یار، تجھے ان کی باتوں میں نہیں آنا پاکستانیوں۔ ہاں۔ ان کو پتہ نہیں ہے، میں اور خطرناک ہو جاتا ہوں۔ ان کی بہن وہ نکالوں گا جو ایون فیلڈ میں بیٹھی ہے۔ نہ بھائی سالیا، 110 دا کلو آٹا ہو گیا۔ او یار، میری بھین دا کچھ کرو یار، خان۔ ہاں۔ میں اپنی بھین۔ ہتھ لاؤ جی۔ آ لو جی۔ مہربانی۔ واہ جی واہ۔ تہاڈی وی مہربانی۔ ایہہ کیوں لوان ڈیا؟ نویں ہیرا منڈی بن رہی، کنجراں دا ہتھ لوانا اے۔ چلو، ہتھ لوا کے ایہدے نال بلڈنگ تے بنا لئی۔ ہاں۔ تے مال کنجرا گھروں پائیں گا؟ ایہنوں چم۔ کیوں؟ اوتھے دلے دی وی لوڑ اے۔ بھنے نا، میں نا باجی لے کے آیا، میری باجی لوانی اے۔ اوئے کتیا۔ اوئے۔